ایک 25 سالاں دا نوجوان اپنے آپ کو خدا سمجھی بیٹھا ہے کہ میرے تو پہلے بندہ جوان ہو ہی کوئی نہیں. ایسا تکبر، ایسی ریاکاری، ایسا اپنے اندر متکبرانہ انداز رکھنا، بندے نو بندہ نہ سمجھنا، وجہ کیا ہے؟ اخلاقی طور تے اسی پستی دا شکار کیوں ہو گئے ہاں؟ اسی بندے نو بندہ کیوں نہیں سمجھ دے؟ ساڑھی زبان جو تمیز آلے جملے کیوں نہیں نکل دے؟ اسی بے حیا ساڑھا معاشرہ ہون دی وجہ کیے؟ اگر جدوں مرضی ہے تسی تحقیق کرنا شروع کر دیو، ایک کوئی وجہ نکلے گی کہ اسی انہاں لوگاں نو اپنا راہبر تے رہنما منی بیٹھے ہاں جنہاں دا نہ رب نال تعلق ہے تے نہ آمینہ دے لال نال تعلق. ساڑھے نوجواناں دا رول ماڈل اداکار نے، گلوکار نے، گانا گان والے ساڑھے لوگ انہاں نو پسند کر رہے ہیں. کوئی تنزیہ مزاقیہ ویڈیوز بنانا والا اداکار ہے تے ساڈے نوجوانوں نو کاپی کرنے دی کوشش کرتے ہیں. کوئی شریعت دی دائرے کو باہر نکل کے جتنا زیادہ فوش گفتگو کرتا ہے ساڈے سوشل میڈیا تے لوگ اتنا زیادہ انہوں وائرل کرتے ہیں. وجہ کی ہے؟ سانو رب دا قرآن نہیں یاد، سانو آقا علیہ السلام دا طریقہ نہیں یاد. موبائل ساڑھے ہاتھ دے اندر ہے، جو گند بھریا موبائل دے اندر ہے وہ ہر نوجوان دیا نظران تو گزر رہا ہے. تے جدوں قرآن تو دوری، رسول اللہ دے فرمان تو دوری، اور جنہ لوگاں دا قرآن حدیث نال تعلق ہی کوئی نہیں، انہاں نال یاریاں، انہاں نال دوستیاں، انہاں دے نال جفیاں، انہاں دے نال بیٹھکاں، انہاں دے نال ٹور تے جانا، انہاں دے نال راتاں گزارنیاں. تے پھر دس نہ راتاں جو انہاں نال گزرن تے تیرے دل وچ عشق مصطفیٰ کیویں پیدا ہو جانا ہے؟ تیرے دل وچ خوف خدا کس طرح پیدا ہو سکتا ہے؟ تیرے دل وچ صحابہ دی محبت کیویں پیدا ہو سکتی ہے؟ ناممکن ہے. اس وقت تو با حیا بن جائے گا، اس وقت تو با تمیز بن جائے گا، اس وقت تیری انسانیت پیدا ہو جائے گی، اس وقت تو خوش اخلاق بن جائے گا، اس وقت تو ملنسار بن جائے گا. جدوں قرآن دی تلاوت کرنا تیرا معمول بن گیا تے نبی دے نقش قدم تے چلنا تیرا طریقہ بن گیا، پھر بے حیائی اندروں ختم ہو جائے گی، پھر لان تان ختم ہو جائے گا، پھر بد کرداری ختم ہو جائے گی، پھر بدکاریاں تے عیاشیاں تے مکاریاں تے عیاریاں ختم ہو جان گیاں. آؤ اپنا آئیڈیل مدینے والے تاجدار نو بنا لو، آؤ اپنا رول ماڈل آقا علیہ السلام دے صحابہ نو بنا لو، آؤ اپنا مثالی شخصیات جنہاں دے پیچھے لگنا ہے، جنہاں نو کاپی کرنا چاہتے ہو، وہ اور کوئی نہیں، وہ لوگ نے جنہاں اپنے رب نو راضی کر کے دین مصطفیٰ دی تبلیغ کر رہے ہیں. آؤ اپنی اولاد نو اگر فرما بردار بنانا چاہتے ہو تے اپنی بیٹیاں تے بیٹیاں نو انڈین ڈرامے تے فلماں دکھان دی بجائے انہاں نو رب دا قرآن تے نبی دے دین دی تبلیغ والا راستہ دکھاؤ، دین مصطفیٰ دی تعلیم سکھاؤ. پھر دل دے اندر محبت بھی پیدا ہوئے گی، خوش اخلاقی بھی پیدا ہوئے گی، ملنساری بھی پیدا ہوئے گی، زبان چاشنی تے لطف تے حیا بھی پیدا ہوئے گا، تے کردار بھی صاف تے ستھرا اللہ بنا دے گا. وَلَا تَرْكَنُوا إِلَى الَّذِينَ ظَلَمُوا فَتَمَسَّكُمُ النَّارُ وَمَا لَكُم مِّن دُونِ اللَّهِ مِنْ أَوْلِيَاءَ ثُمَّ لَا تُنْصَرُونَ. آمنت بِاللَّهِ صدق اللَّهُ مَوْلَانَا الْعَظِيمُ وَبَلَّغَنَا رَسُولُهُ النَّبِيُّ الْكَرِيمُ الْأَمِينُ. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وامرا ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما. پڑھیے الصلاة والسلام عليك يا وعلى آلك وصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وصحابك يا خاتم النبيين. اللہ تعالی جل ذکرہ عز اسمہ ولا الہ غیرہ دی حمد و ثنا نبی اکرم شفیع معظم احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم
دی بارگاہ رسالت دے اندر ہدیہ درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد معزز محتشم سامعین و حاضرین ناظرین، ہر بندے دی دنیا دے اتے کوئی نہ کوئی پسندیدہ شخصیت ہوندی ہے جنہوں بندہ پسند کردا ہے، لائک کردا ہے اور بندہ ان دے ورگا بنن دی کوشش کردا ہے۔ ہر انسان دی زندگی دے اندر کوئی نہ کوئی ایسی شخصیت ہوندی ہے، بندہ ان دے گفتگو نو پسند کردا ہے، ان دے قول فعل نو، ان دے کماں نو، ان دی زندگی دے طرز نو پسند کردا ہے اور بندہ انہوں کاپی کرن دی کوشش کردا ہے۔ عربی دے اندر ایسی شخصیات جنہاں نو کاپی کیتا جاندا ہے، جنہاں دی پیروی کیتی جاندی ہے، عربی دے اندر انہاں نو قدوہ آکھیا جاندا ہے۔ ایسی شخصیات اردو دے اندر ایسی شخصیات نو کہندے نے مثالی شخصیات، اور انگلش دے اندر ایسی شخصیات نو آئیڈیل یا رول ماڈل آکھیا جاتا ہے۔ ہر بندے دی زندگی دے اندر کوئی نہ کوئی مثالی شخصیات ہوندیاں نے، آئیڈیل ہوندا ہے، رول ماڈل کسی نہ کسی نو بندے نے بنایا ہوندا ہے۔ بندہ ان دے اعمال جیسے اعمال کرن دی کوشش کرتا ہے، بندہ ان دے لباس جیسا لباس پہنن دی کوشش کرتا ہے، بندہ ان دے ہیئر سٹائل جیسے سٹائل بنان دی کوشش کرتا ہے، بندہ ان دا طرز زندگی کاپی کرن دی کوشش کرتا ہے، بندہ ان دی گفتگو ورگی گفتگو کرن دا ڈھنگ سیکھن دی کوشش کرتا ہے۔ علیحدہ علیحدہ ہر ایک دی شخصیات بندہ متاثر ہوندا ہے اور انہاں دے پیروی کرن دی بندہ کوشش کردا ہے۔ اس زمین دے اتے رب تعالی جل ذکرہ دی ذات تو بعد پیروی کرن دی قابل جو شخصیات نے نا، جنہاں نو پیروی کر سکنے ہاں، جنہاں نو آئیڈیل بنا سکنے ہاں، جنہاں دے نقش قدم تے چل سکنے ہاں، انہاں دے وچوں سب تو پہلا نمبر امام الانبیاء دا ہے۔ پہلا نمبر آمینہ دے لال صاحب شرف و کمال، نبی مختار، رسولہ دے تاجدار، امت دے غمخار، خدا دے یار، احمد مجتبہ جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا ہے، جنہ دی پیروی کرنا قابل تحسین ہے، لائق تقلید ہے۔ انہاں دی ذات تو بعد حضور علیہ السلام دے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین، اہل بیت اطہار رضوان اللہ علیہ مجمعین ایسیاں ہستیاں نے جنہاں نو آئیڈیل بندہ بنا سکتا ہے، جنہاں دی پیروی کر سکتا ہے، جنہاں دے نقش قدم تے بندہ چل سکتا ہے۔ اور صحابہ والے بیت تو بعد جنہ ہستیاں دا کردار ہے وہ اولیاء اللہ ہیں، جنہاں نے عبادت دے ذریعے اپنے رب نو راضی کر کے تے اللہ دا قرب حاصل کر لیا۔ توجہ ہے، یعنی ہر بندے دی زندگی دے اندر کوئی نہ کوئی رول ماڈل ہے، کسی نہ کسی نو آئیڈیل بنایا ہے، کسی نو کاپی کرن دی کوشش کردا ہے، کسی دے نقش قدم تے چلن دی کوشش کردا ہے، کسی جیسا لباس پہنن دی، گفتگو کرن دی، لباس بال رکھن دی بندہ کوشش کردا ہے، کسی جیسا بندہ اپنا طرز زندگی بنان دی کوشش کردا ہے کہ یار میں اس بندے جیسا ہوا تے کمال ہو جائے، میں اندے جیسا بول سکاں تے واہ واہ ہو جائے، میں اس بندے جیسا حسن حاصل کر لواں تے مینوں کامیابی مل جائے، اگر میں اس بندے جتنا پیسہ اکٹھا کر لواں تے لوگ میری تعریف کرنا شروع کر دیں، میری پیروی کرن لگ پاؤں۔ بندے ہر بندے دی زندگی دے اندر مختلف لوگ نے، لیکن سب تو پہلا نمبر جنہ دی پیروی کر سکنے ہاں وہ میرے پیارے محبوب علیہ السلام، وہ مدینے دے تاجدار نے۔
اللہ اکبر. آقا نامدار نے، حضور علیہ الصلوۃ والسلام نے، صحابہ نے، اہل بیت طہار نے، اولیاء اللہ نے. حسن ایسی چیز نہیں جن دی وجہ تو تسی کسی دی پیروی کرن لگ جاؤ. امیری، دولت، پیسہ، عہدہ بڑا، یہ ایسیاں کوالٹیاں نہیں جنہ دی وجہ تو تسی اس بندے نو اپنا آئیڈیل بنا لو. شہرت یافتہ ہونا یہ ایسا بندے دے خاصیت نہیں جن دی وجہ تو تسی انہاں اپنا رول ماڈل بنا لو. تسی کہو گے جی نہ امیر بندے نو اپنا آئیڈیل بنا سکنے ہاں، نہ خوبصورت بندے نو اپنا آئیڈیل بنا سکنے ہاں، نہ اچھا لباس پہننے والے نو، نہ بڑے عہدے والے نو اپنا آئیڈیل بنا سکنے ہاں. پھر آئیڈیل بنانا کنے؟ میں کیا آنا اپنا رول ماڈل اونوں بنا، اون دے نقشے قدم تے چل جن دے بارے میرے رب نے حکم فرمایا ہے. کون نے وہ لوگ؟ رب تعالیٰ جل ذکرہ دے قرآن کو فیصلہ کروائیے. اللہ فرماندہ ہے وَاتَّبِعْ سَبِيلَ مَنْ أَنَابَ إِلَيَّ. اللہ فرماندہ ہے پیروی کرو انہاں لوگاں دی جڑے لوگ اپنے رب دے گھر دی طرف رجوع فرماندے نے. پیروی کرو وَاتَّبِعْ سَبِيلَ مَنْ أَنَابَ إِلَيَّ. پیروی کرو انہاں لوگاں دی جنہ اپنے رب ال رجوع کیتا ہے. پیروی کرو انہاں لوگاں دی جنہ رب نو راضی کیتا ہے. پیروی کرو انہاں لوگاں دی، پیچھے لگو انہاں لوگاں دے، آئیڈیل بناؤ انہاں لوگاں نو، رول ماڈل بناؤ انہاں لوگاں نو جنہ اپنے رب دا قرب حاصل کیتا ہے. تے رب بھی انہاں تے راضی ہے تے آمینہ دے لال بھی انہاں تے راضی ہے. سمجھ آ گئی؟ قرآن پاک دی عدالت فیصلہ ہو گیا. رب تعالیٰ نے ساڈا یہ مسئلہ حل فرما دیتا کہ تساں آئیڈیل کینوں بنانا ہے، کندے نقشے قدم تے چلنا جی، تسی اپنا رول ماڈل کینوں بنانا ہے. تے رب تعالیٰ نے دس دیتا رول ماڈل بنانا واسطے پیسہ ہونا ضروری نہیں، خوبصورتی ہونا ضروری نہیں، اچھا تے مہنگا لباس ہونا ضروری نہیں، اعلیٰ مکان ہونا ضروری نہیں، زیادہ پراپرٹی ہونا ضروری نہیں، زیادہ علم یافتہ ہونا ضروری نہیں، شہرت یافتہ ہونا ضروری نہیں، زیادہ پیسہ تے بڑا عہدہ ہونا ضروری نہیں، بڑا قد موٹا جسم ہونا ضروری نہیں، بڑی برادری زیادہ ہونا ضروری نہیں، بڑے شہر کے اندر رہنا ضروری نہیں. یا اللہ ضروری کیا ہے؟ رب نے فرمایا اے میرے نبی دا کلمہ پڑھن والے ہو جے کسی دے پیچھے لگنا چاہندے ہو تے پہلا نمبر مدینے والے تاجدار دا ہے، پھر انہاں دا نمبر ہے جنہاں نبی نو منیا ہے. اللہ اکبر. لیکن آج حالات ایسے ہیں، آج معاملات ایسے ہیں، آج لوگاں دی سوچ ایسی ہے، اگر آئیڈیل بنان دے اندر انتخاب درست ہو جائے تو بندہ کامیاب ہو جاتا ہے. لیکن اگر اپنا رول ماڈل بنان دے اندر انتخاب کرن دے اندر غلطی ہو جائے تو بندے دی زندگی بھی تباہ ہو جاندی ہے، تو ان دی آخرت بھی تباہ ہو جاندی ہے. تسی جان دے ہو اس ٹائم ساڑے معاشرے دے اندر لوگ کس حد تک بدتمیز ہو گئے ہیں. حیا ختم ہو گیا ہے لوگاں دے وچ. توجہ ہے؟ حیا انساناں دے وچوں ختم ہو چکے، خلوص ختم ہو گئے، احساس ختم ہو گئے، رشتہ داریاں ایک نام دیاں باقی رہ گئی ہیں. بدتمیزی عروج تے ویکھ، فوش گفتگو، جگت بازی، غلط فضولیات، رسم و رواج عروج پکڑ لے. ان دی وجہ کی ہے؟ کیوں ایسا ہو رہا ہے؟ چھوٹا جا بچہ ہوتا ہے وہ اتنی بدتمیزی کرتا ہے کہ بڑھا بندہ حیران ہو جاتا ہے کہ اس عمر دے اندر یہ گلاں کرتے ہیں. ایک 25 سالاں دا نوجوان اپنے آپ خدا سمجھی بیٹھا ہے کہ میرے تو پہلے بندہ جوان ہوئے ہی کوئی نہیں. ایسا تکبر، ایسی ریاکاری، ایسا اپنے اندر متکبرانہ انداز رکھنا، بندے نو بندہ نہ سمجھنا،
وجہ کیا ہے؟ اخلاقی طور تے اسی پستی دا شکار کیوں ہو گئے ہاں؟ اسی بندے نو بندہ کیوں نہیں سمجھ دے؟ ساڈی زبان جو تمیز والے جملے کیوں نہیں نکل دے؟ اسی بے حیا ساڈا معاشرہ ہون دی وجہ کی ہے؟ اگر جدوں مرضی ہے تسی تحقیق کرنا شروع کر دیو، ایک کوئی وجہ نکلے گی کہ اسی انہاں لوگاں نو اپنا راہبر تے رہنما منی بیٹھے ہاں جنہاں دا نہ رب نال تعلق ہے تے نہ آمینہ دے لال نال تعلق ہے۔ ساڈے نوجواناں دا رول ماڈل اداکار نے، گلوکار نے، گانا گان والے ساڈے لوگ انہاں نو پسند کر رہے ہیں۔ کوئی تنزیہ مذاقیہ ویڈیوز بنانا والا اداکار ہے تے ساڈے نوجوانوں نو کاپی کرنے دی کوشش کرتے ہیں۔ کوئی شریعت دی دائرے تو باہر نکل کے جتنا زیادہ فوش گفتگو کرتا ہے ساڈے سوشل میڈیا تے لوگ اتنا زیادہ انہوں وائرل کرتے ہیں۔ وجہ کی ہے؟ سانو رب دا قرآن نہیں یاد، سانو آقا علیہ السلام دا طریقہ نہیں یاد۔ موبائل ساڈے ہاتھ دے اندر ہے، جو گند بھریا موبائل دے اندر ہے وہ ہر نوجوان دی نظراں تو گزر رہا ہے۔ تے جدوں قرآن تو دوری، رسول اللہ دے فرمان تو دوری، اور جنہ لوگاں دا قرآن حدیث نال تعلق ہی کوئی نہیں، انہاں نال یاریاں، انہاں نال دوستیاں، انہاں دے نال جفیاں، انہاں دے نال بیٹھکاں، انہاں دے نال ٹور تے جانا، انہاں دے نال راتاں گزارنیاں، تے پھر دس نہ راتاں جو انہاں نال گزرن تے تیرے دل وچ عشق مصطفیٰ کیویں پیدا ہو جانا ہے؟ تیرے دل وچ خوف خدا کس طرح پیدا ہو سکتا ہے؟ تیرے دل وچ صحابہ دی محبت کیویں پیدا ہو سکتی ہے؟ ناممکن ہے۔ اس وقت تو با حیا بن جائے گا، اس وقت تو با تمیز بن جائے گا، اس وقت تیری انسانیت پیدا ہو جائے گی، اس وقت تو خوش اخلاق بن جائے گا، اس وقت تو ملنسار بن جائے گا۔ جدوں قرآن دی تلاوت کرنا تیرا معمول بن گیا تے نبی دے نقش قدم تے چلنا تیرا طریقہ بن گیا، پھر بے حیائی اندروں ختم ہو جائے گی، پھر لعن طعن ختم ہو جائے گا، پھر بد کرداری ختم ہو جائے گی، پھر بدکاریاں تے عیاشیاں تے مکاریاں تے عیاریاں ختم ہو جان گیاں۔ آؤ اپنا آئیڈیل مدینے والے تاجدار نو بنا لو، آؤ اپنا رول ماڈل آقا علیہ السلام دے صحابہ نو بنا لو، آؤ اپنا مثالی شخصیات جنہاں دے پیچھے لگنا ہے، جنہاں نو کاپی کرنا چاہتے ہو، وہ اور کوئی نہیں، وہ لوگ نے جنہاں اپنے رب نو راضی کر کے دین مصطفیٰ دی تبلیغ کر رہے ہیں۔ آؤ اپنی اولاد نو اگر فرما بردار بنانا چاہتے ہو تے اپنی بیٹیاں تے بیٹیاں نو انڈین ڈرامے تے فلماں دکھان دی بجائے انہاں نو رب دا قرآن تے نبی دے دین دی تبلیغ والا راستہ دکھاؤ، دین مصطفیٰ دی تعلیم سکھاؤ، پھر دل دے اندر محبت بھی پیدا ہوئے گی، خوش اخلاقی بھی پیدا ہوئے گی، ملن ساری بھی پیدا ہوئے گی، زبان چاشنی تے لطف تے حیا بھی پیدا ہوئے گا، تے کردار بھی صاف تے ستھرا اللہ بنا دے گا۔ پیارے بھائیو، حضور علیہ السلام دی پیاری زوجہ ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ آپ روایت کر دیا، آپ فرماندیاں نے آقا علیہ السلام نے تین گلاں کیتیاں نے تے تین گلاں قسم اٹھا کے کیتیاں۔ توجہ ہے، ذرا محبت نہ بولے۔ میرے آقا علیہ السلام نے تین گلاں کیتیاں نے تے تین گلاں ہی قسم اٹھا کے کیتیاں۔ اسی قسم ادوں اٹھانے ہیں رب دی جدوں گل تے مہر لانی ہوئے، گل نو پختہ کرنا ہوئے، گل نو مضبوط کرنا ہوئے، اس وقت قسم اٹھا کے بندہ کلام کردا ہے۔ ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں انہاں تیناں گلاں چ ایک گل جڑی میرے آقا علیہ السلام نے فرمائی ہے وہ اے وے، حضور علیہ السلام نے فرمایا ولا يحب رجل قوما الا جعلہ اللہ عز وجل معهم۔ آقا علیہ السلام نے فرمایا ولا يحب رجل قوما الا جعلہ اللہ عز وجل معهم۔ حضور علیہ السلام نے فرمایا اللہ دی قسم ہے جیڑا بندہ جس قوم دے نال محبت کرے گا، جیڑا بندہ جس مسلک دے نال محبت کرے گا، جیڑا بندہ جس بندے دے نال محبت کرے گا،
میرا رب کل قیامت نو انہاں بندیاں نو انہاں دے نال اکٹھیاں کر کے اٹھائے گا. اے جن دے نال پیار کردے نے اللہ اس قوم میں شامل فرما دے گا. پھر انہاں دا حشر بھی وہی ہونا ہے جڑا انہاں دا حشر جہنم وچ کیتا جانا ہے. ایمانداری نال دسیا جے جدو آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ولا يحب رجل قوما الا جعله الله عز وجل معهم، جن دے نال محبت کر دیو ان دے نال ہی اس قوم دے نال تانوں اٹھایا جانا ہے. تے اج ساڈیاں محبتاں کناں نال نے، اج ساڈیاں یاریاں کناں نال نے، اج ساڈیاں دوستیاں تے تعلقات اسی کندے نال بنان دی کوشش کرنے ہاں. ہر بندہ سمجھدا ہے ایک بندہ بدکار ہے، برا ہے، معاشرے دے پرلے درجے دا بدکار ہے، ان دے کول چند پیسے ہیں تے ساڈے دل دے اندر محبت اس بندے دی پیدا ہوندی. یہودیاں نال پیار اسی کرنے آئے، عیسائیاں نال یاریاں ساڈیاں نے، قادیانیاں تے مرزیاں دے نال تعلقات اسی اپنے مضبوط کرن دی کوشش کرنے آ. سکھاں دے نال دوستیاں اسی بنانے آ، ہندوؤں نو کاپی اسی کرنے آ، انگریزاں نو رول ماڈل اسی بنانے آ. تے جدوں پیار انہاں نال ہے، یاریاں انہاں نال نے، دوستیاں انہاں نال نے، تے ایمانداری نال دسیا جے پھر آقا علیہ الصلوۃ والسلام دے فرمان دے مطابق معاشر دے میدان وچ حشر کنہاں نال ہونا ہے؟ آج لے ان کی پناہ، آج لے ان کی پناہ. اپنے کنہ کو جملہ نہ نکال، آج لے ان کی پناہ. آج مدد مانگ ان سے، پھر نہ مانیں گے قیامت کو اگر مان گیا. آج وقت ہے آقا علیہ الصلوۃ والسلام دے نقش قدم دے چلنا شروع کر دے. میں اس وقت یقین کرو دل زخمی ہوندا ہے، دکھی ہوندا ہے جس وقت میں ویکھنا ایک بندہ ہے نا داڑھی نہیں رکھدا، ان دا الگ معاملہ ہے. لیکن ساڈے لوگ کسی گلوکار نو گانا گاندیاں ہویا تکیا، ان چیک کیتا با اس نے داڑھی دا سٹائل کس طرح دا بنایا ہے، پھر اس طرح دی داڑھی رکھی سٹائلش، اس طرح دے پھر بال رکھے. پھر چیک کیتا وہ بندہ چشمہ کیسا لگاندا ہے تو اس طرح دا چشمہ پہنیا. پھر ویکھیا وہ لباس کیسا پہندا ہے تو اس طرح دا لباس پہنیا. یار اینیاں محبتاں انہاں دے نال کہ انہاں دا ورگا بننے دی کوشش کر رہے ہو. کل قیامت نو اگر رب نے کہہ دیتا کہ اس بندے نو فلاں یہودی دے نال چھڈیا ہو، اینا بندیاں نو فلاں عیسائیاں دے نال جمع کر دیو، اینا لوگاں نو گلوکار تے گانا گان والیاں دی محفل وچ بٹھا دیو، اینا بندیاں نو فلاں جڑے کرکٹ کھیلن والے کرکٹر نے انہاں نو انہاں دی مجلساں تے محفلاں بٹھا دیو. انہاں دی محبتاں انہاں نال سی، رب نال کوئی نہ پیار. انہاں دی محبتاں انہاں نال سی، رب دے محبوب نال کوئی نہ پیار. اگر میچ لگا ہوئے سکرین تے میچ چل رہے ہیں، اے کرکٹ میچ دی خاطر نمازاں ضائع کر دیندے نے، اے کرکٹ میچ دی خاطر رب دا قرآن بھلا دیندے نے. اگر حشر انہاں دے نال ہو گیا تے جانا کیڑے پاسے وے؟ اس وقت جدو رب تعالیٰ تے پاک نبی ناراض ہو گئے، بہندیاں یاریاں انہاں بے دین تے بد مذہبہ بندیاں دے نال آئیاں، اندہ حشر انہاں دے نال کر دیو. جے رب دے نبی ناراض ہو گئے ہور در کیڑا جے کتھوں جا کے تانوں شفاعت مل جانی ہے؟ اور کیڑا دروازہ ہے جتھوں اللہ تعالیٰ نے جن دے ذریعے تانوں بچا لینا ہے؟ 1,40,000 کم و بیش نبیاں دے بوئے تے جانا ہے امت نے. اللہ دی بارگاہ دے اندر دعا کرو اللہ ساڈا حساب دے اندر آسانی فرما دے. ہر نبی نے کہنے آج میرے دروازہ نہیں فلاں نبی دے دروازے تے جاؤ. 1,24,000 کم و بیش نبیاں نے اس امت دی گل نہیں سننی. چلدیاں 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 اس مدینے والے تاجدار دی چوکھٹ تے معاشر دے میدان دے اندر ساریاں امتاں دے لوگ اکٹھے نے تے در مصطفیٰ تے حاضر نے. جڑے ایتھے نہیں جاندے انہاں بھی حاضر ہونا ہے. عرض کرنی ہے سونے مدینے والیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساڈے حساب دے اندر اللہ دی بارگاہ دے اندر عرض کرو اللہ آسانی پیدا فرما دے. تے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے فرمانا ہے آنا لہا آنا لہا آنا لہا، اور میرے قریب آ جاؤ اور میرے قریب آ جاؤ. پھر پاک نبی نے سر مبارک سجدے وچ رکھنا ہے، اللہ کی بارگاہ دے اندر دعا کرنی ہے یا اللہ انہاں تے
دے، اے میرے امتیاں دے حساب کے اندر آسانیاں پیدا فرما دے۔ کہ میرا اللہ فرمائے گا میرے سونے محبوبہ سارا سجدے وچوں اٹھا لو، آج جویں تساں عرض کرنی ہے تواڈے رب نے انجے فیصلے فرما دینے نے۔ ڈب کے مر جان دا مقام ہے، جس آقا دے بوئے تے معاشر دے میدان تو بھی خیرات سانو لبنی ہے۔ اونا دیا سنتاں تے عمل کوئی نہیں، اونا دیا حکام تے عمل کوئی نہیں، اونا نال محبت کوئی نہیں، اونا دے دین تے عمل کوئی نہیں۔ پیار بے دین بندیاں دے نال، لبرل لوگاں دے نال، یہودیاں دے نال، عیسائیاں دے نال، کیڑے منہ نال آقا دے سامنے جانا جے، کیڑے منہ نال در مصطفیٰ تے جانا جے۔ اج محبوب علیہ السلام دے صحابہ تے اہل بیت تے اولیاء اللہ دے نال پیار کر کے ایڈیل اپنا انہاں نو بنا لو، انہاں دے نقش قدم تے چلو، اللہ دنیا تے بھی اس طرح دے تاج عطا فرمائے گا، اللہ قبر و حشر وچ بھی آمینہ دے لال دا صدقہ مہربانیاں فرما دے گا۔ حضرت موسیٰ علیہ السلام دولت وچ بڑی کشش ہوندی ہے نا، دولت بندے نو بڑا اپنے نال کھچدی ہے۔ حضرت موسیٰ علیہ السلام دا ایک رشتہ دار سی جن دا نام سی قارون، نہ سنیا جی؟ توجہ ہے؟ حضرت موسیٰ علیہ السلام دا رشتہ دار نام دا قارون ہے، بڑا منیا پرونیا تے بڑا کافر۔ تسی عام اس بندے دا نام سنے ہیں، یہ حضرت موسیٰ علیہ السلام دا رشتہ دار سی، عالم سی، قاری سی، بڑا عاجز پسند سی اور انتہائی زیادہ خوبصورت سی، عبادت گزار سی۔ اللہ تعالیٰ جل ذکرہ نے اس بندے نو نا مال و دولت عطا فرمایا۔ وقت گزریا، پہلے بڑی عاجزی ہے، قاری ہے، عالم ہے، نیک ہے، پرہیزگار ہے، عبادت گزار ہے۔ وقت بدلیا، رب تعالیٰ نے اس بندے نو دولت عطا فرمائی، تے دولت پتہ ہے کتنی ملی؟ اے جنی کو ساڑھے کو ہندی ہے انہی کو نہیں، ارباں خرباں پیسے ہون تے او ایک چابی دے اندر ساڑھے پہ ہوندے نے، انہی دولت ان نہیں ملی۔ اللہ نے ان انہی دولت دیتی کہ جدو سوار ہو کے نا سواری تے نکل دا سی نا، سوار ہو کے تے ان دے خزانیاں دیاں چابیاں 70 جانوراں دے اتے سوار ہوندیاں سن۔ خزانے نہیں، بیٹھے ہو، خزانے نہیں، سونا چاندی نہیں، ان دے خزانے دیاں چابیاں اتنیاں زیادہ نہیں۔ چابیاں اینیاں زیادہ ہون تے خزانہ کتنا بڑا ہونا ہے؟ ان دے نال 70 جانور ایسے ہوندے سن جنہ دے اتے وہ چابیاں لدیاں ہوندیاں سن، چابیاں رکھیاں جاندیاں سن، تو ان دے نال جانور چل دے سن جدے وہ بندہ جاندہ سی۔ اتنا زیادہ امیر ہو گیا، اتنا پیسہ تے دولت آ گیا۔ جدو اتنا پیسہ تے دولت آیا نا تو اس نے موسیٰ علیہ السلام دی مخالفت کرنی شروع کر دیتی۔ لوگاں نے جدوں دی ویلیو ویکھی نا تے لوگاں آکھیا کاش ساڈے کول بھی اتنا پیسہ ہوندا، اے جویں ہن امیر بندے دی گڈی ویکھ کے منہ پانی آ جاندا ہے بے شرم بندیاں دے۔ جن دے دل وچ ایمان مضبوط ہے نا، اس بندے دا بینک بیلنس تے کوٹھیاں تے بزنس تے گڈیاں ویکھ کے قسم رب دی متاثر نہیں ہوندا، او بندے نو ٹکے دا بھی لالچ نہیں پیدا ہوندا، کیونکہ اوندا مقصد اے دنیا ہے ہی نہیں، اوندا مقصد رب نو راضی کرنا یا نبی دے در نو راضی کرنا۔ دنیا ویکھ کے منہ دے اندر پانی آ جائے، انہاں آکھیا کاش ساڈے کول پیسہ ہوندا، دولت ہوندی، ساڈے کول بھی اتنی پراپرٹی ہوندی۔ وقت گزریا، وہ بندہ بڑا متکبر ہو گیا، نافرمان ہو گیا، اللہ تعالیٰ دے پیارے نبی حضرت موسیٰ علیہ السلام دی مخالفت کرنے لگ پیا۔ پھر وقت آیا کہ رب تعالیٰ نے ان دے عذاب نازل فرمایا۔ قارون، ان دا محل، ان دے خزانے، ان دے جانور سب نو اللہ تعالیٰ نے زمین دے اندر دھنسا دیتا ہے، زندہ زمین دے اندر رب نے دھنسایا۔ جدوں اللہ نے انہوں دھنسایا محل سمیت، انہیاں سواریاں سمیت، انہیاں خزانیاں سمیت، تو ادوں جڑے بندیاں دے نا یا اللہ سانوی قارون ورگا بنا دے،
یا اللہ سانو بھی انہاں کو پیسہ دولت دے دے. انہاں بندیاں پھر کناں نوں ہاتھ لے انہاں کہ یا اللہ ساڈی توبہ جے دولت بندے نوں اس حد تک پہنچاندی ہے تے سانو دولت نہ عطا فرما, سانو موسیٰ علیہ السلام دی محبت عطا فرما دے. پیاریو اپنے آئیڈیل درست کرو, اپنے رول ماڈل صحیح بناؤ, اپنی یاریاں تے سنگیاں تے دوستیاں تے محفلاں تے مجلساں چنگیاں بندیاں دے نال رکھو جے کامیاب ہونا جے تے. حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ آقا علیہ السلام نے فرمان نقل کر دیں. حضور علیہ السلام نے فرمایا چنگے بندے دے کول بیٹھنا اس طرح ہے جویں خوشبو ویچن والے بندے دے کول بیٹھنا, تے برے بندے دے کول بیٹھنا اس طرح ہے جویں لوہے نوں ویلڈنگ کرن والے بندے دے کول بیٹھنا ہوندا ہے. وجہ کی ہے؟ رسول اللہ نے فرمایا کسی عطار دے کول بیٹھو, خوشبو ویچن والے دے کول بوو, خوشبو نہ خریدیا جے, خوشبوواں تے آ ہی جانیاں نے, خوشبوواں تے مل ہی جانیاں نے. تسی ایک باری خوشبوواں تو تے معطر ہو ہی جانا ہے. ایک بندہ ویلڈنگ کر رہے ہیں, اگر اتھے بیٹھو گے کپڑے 70 باری بھی کنجو گے چنگاریاں پھر بھی اڈ اڈ کے پاؤنیاں نے. برے بندے کول بوو تسی 70 باری تہجد گزارو لیکن چند دن گزرنے نے تہاڈی زبان والا لہجہ تبدیل ہو جانا ہے, تہاڈے خیالات بدل جانے, تہاڈا ماحول ڈسٹرب ہو جانا ہے, تہاڈی تربیت وچ فرق آ جانا ہے. تے جے چنگے بندے کول بانا شروع کر دیو نا اور کچھ بھی نہ ہویا تے دل وچ نبی دا پیار ضرور پیدا ہو جائے. چنگے بندے دی صحبت یارا چنگے بندے دی صحبت یارا تے جویں دکان عطارا سودا بھاوے مل نہ لئیے تے ہلے آنے ہزارہ تے برے بندے دی صحبت یارا تے جویں دکان لوہارا کپڑا باوے کنجی کنجی رکھیے تے چنکا پاؤنے ہزارہ یاری نالائے یارو سنگ کتے دا چنگا تے بے شرمی دے مرغے نالائے اے ساگ سروں دا چنگا پیارے بھائیو اپنیاں دوستیاں رول ماڈل آئیڈیل مثالی شخصیات جنہ دے پیچھے لگنا چاہتے ہو, جنہ نو ویک کے انہاں ورگا لباس پہننا چاہتے ہو, جنہ جیسا اپنا ہیئر سٹائل کرنا چاہتے ہو, جنہ جیسا تسی چلنا تے پھرنا چاہتے ہو, جنہ دے نقش قدم تے چلنا چاہتے ہو, جنہ ورگی اپنی زندگی بنانا چاہتے ہو, وہ دنیا تے اور کوئی نہیں. ایک کو پہلا نمبر ہے
آمینہ دے لال دا، صاحب شرف و کمال دا، مدینے دے تاجدار دا، اور آقا دے صحابہ دا، آل بیت اطہار دا، اللہ دے ولیاں دا، انہاں دے نقش قدم تے چلو، دنیا عزت کرے گی، سلام کرے گی۔ رب کعبہ دی قسم ہے، میں کروڑ پتی دے بھی ہاتھ چومدیاں پہ کسے بندے نو نہیں ویکھیا، حضور دے دین دا خادم ہوئے، لوگ ہاتھ چومدے نے، لوگ عزت کردے نے، اور وہ عزت ہوندی ہے جیڑی منہ تے نہیں کیتی جاندی، دل دے اندر رکھی جاندی۔ سچی محبت اس رب نال کرو، اپنا آئیڈیل ٹک ٹاکر نو نہ بناؤ، اپنا آئیڈیل گلوکاراں تے اداکاراں نو نہ بناؤ، اپنا آئیڈیل اس بندے نو بناؤ جڑا دین مصطفیٰ دا پیغام پہنچا رہے ہے، ان دے ورگا بنو جڑا رب دے محبوب دی حدیث سنا رہے ہے، ان دے ورگا بنو جنہوں رب نے پوری دنیا تو سونا بنایا ہے، وہ ایک کو لاڑا ہے جن اللہ نے مدینے دی دھرتی دے بھیجا ہے، انہاں دے نقش قدم تے چلو، اللہ کامیابیاں عطا فرمائے گا، اللہ محبتاں بھی پیدا فرمائے گا، اللہ اخلاقی طور تے بھی خوشی عطا فرمائے گا۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔